اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، پچھلے خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کر چکیا کہ اپنے مسلمان بھائی دی پریشانی دے موقع تے کسے دی فوتگی دے موقع تے اون دے نال جا کے تعزیت کرن دا سنت طریقہ کی ہے۔ بڑی تفصیل دے نال پچھلے خطبہ جمعہ دے اندر اس بات دا ذکر ہو گیا ہے۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کراں گا کہ قبراں دی زیارت کرنا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلے قبراں دی زیارت کرن تو منع فرما دیتا، مرداں نو بھی منع فرمایا اور عورتاں نو بھی قبرستان جان تو منع فرمایا۔ حضرات، سب تو پہلے اس بات تے غور فرماؤ کہ قبرستان دی زیارت کرن واسطے جانا پہلے مرداں واسطے بھی منع سی، عورتاں دے واسطے بھی اللہ دے نبی نے منع فرمایا، کیونکہ لوگ قبرستان دے اندر جا کے شریعت دے خلاف کام کر دے، پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مرداں نو بھی اجازت فرما دیتی کہ قبر دی زیارت واسطے جا سکدے نے، عورتاں نو بھی اللہ دے پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام نے اجازت فرمائی کہ عورتاں بھی قبرستان دی زیارت واسطے جا سکدیاں نے، لیکن نال شرط لگائی کہ جیڑا بھی قبر دی زیارت واسطے جائے اوتھے جا کے اللہ دی ناراضگی والا کوئی کام انسان نہ کرے۔ قبر دی زیارت دا مقصد تے اے ہے کہ انسان قبر دی زیارت کر کے انہوں آخرت یاد آ جائے، ان دا دل نرم ہو جائے
عبرت حاصل کرے قبر دی زیارت کر کے اور اندیاں اکھاں وچوں آنسو نکل جان۔ اصل مقصد سبب تے قبراں دی زیارت دی اجازت دا اللہ دے پاک پیغمبر نے اے بیان فرمایا۔ ان قبراں دی زیارت واسطے دور دراز دا سفر کر کے جانا اے جائز نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سفر بن کے تیاری کر کے صرف 3 مقامات نے جنہاں تے انسان جا سکدا ہے۔ ایک تے مسجد حرام ہے، مسجد اقصی، اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری مسجد نبوی انہاں 3 مقامات تے انسان تیاری کر کے سفر دا ارادہ کر کے بن کے نیکی دی خواہش نال انہاں 3 مقامات تے انسان جا سکدا ہے۔ باقی کسی ایسی جگہ تے انسان تبرک واسطے برکت واسطے جانا چاہے تے جا نہیں سکتا، ثواب نہیں ملے گا۔ جان تو ہی اللہ دے نبی نے منع فرمایا۔ تو حضرات پتہ لگیا قبراں دی بندہ زیارت کر سکدا ہے، عبرت واسطے قبرستان جانا ہے تو جیڑا قریب قبرستان ہے اوتھے انسان جائے، یا جتھے اپنا کوئی پیارا دفن ہویا ہے اپنے پیارے دی قبر واسطے جائے۔ باپ دی قبر جس قبرستان اندر ہے وے اوتھے جانا چاہندا ہے تے جا کے باپ دی قبر دی زیارت کرے، ماں دی قبر دی زیارت کرے۔ عام مسلمان دے قبرستان وچ بندہ جا سکدا ہے، بطور عبرت دعا واسطے نہیں، بطور عبرت کافر دی قبر تے بھی انسان جا سکدا ہے۔ پتہ لگیا قبر دے اندر قبرستان دے اندر جان دا اللہ دے نبی نے جو سبب بیان فرمایا وہ ایوے کہ بندہ جائے قبرستان دے اندر تے او عبرت حاصل کرے، قبراں نو دیکھ کے، قبراں نو دیکھ کے انہوں آخرت یاد آ جائے، قبراں نو دیکھ کے ان دے دل وچ نا اللہ دا خوف تے ڈر آئے تے اکھاں وچوں آنسو نکل جان۔ حضرات پھر تے قبرستان جان دا فائدہ ہے، لیکن آج کل جنہ مزاراں درباراں تے آدمی سفر کر کے جاندا ہے، ایمان نال ذرا سوچیا جے اینا مزاراں تے جا کے دل دے اندر نہ رب دا خوف آئے گا، اینا قبراں مزاراں تے جا کے نہ انسان دا دل نرم ہوندا ہے، اینا قبراں مزاراں تے جا کے درباراں مزاراں تے جا کے نہ انسان دی اکھاں وچوں آنسو نکلن گے، اکھ وچوں آنسو تے اس قبر تے کھلو کے نکلے گا جیڑی قبر کچی ہے، یا ایسے قبرستان دے اندر جتھے کوئی قبراں ڈگیاں نظر آن، ایسے قبرستان دے اندر درباراں مزاراں تے جاگے اور لوگ سیر واسطے جا رہنے، عبرت واسطے تے جا ہی نہیں رہے۔ حضرات توجہ فرما لینا کیڑی دنیا نال اسی پیار پا بیٹھے ہاں۔ اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر، ایک دوسرے تو اگے کثرت دی مال دولت دی کثرت نال دل دے اندر ہی ہوئی ہے میں ام دے تو اگے نکل جاواں، میں مال دے اندر ایس بندے تو اگے نکل جاواں، جائیداد دے اندر میں ام دے تو اگے نکل جاواں، دنیاری کاروبار دے
اندر ہرس لگی ہے دنیا نو میں اندے تو اگے چلا جاواں اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر اے کثرت دی ہرس نے انسان نو اینا غافل کر دیتا ہے حتیٰ کہ قبر دی زیارت کر لوے گا قبراں نو پہنچ جائے گا میرے بھائی میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پہلے روکیا مرداں نو بھی قبراں دی زیارتوں عورتاں نو بھی منع کیتا پھر اللہ دے نبی جویں مرداں نو اجازت دے دیتی ہے قبراں دی زیارت دی ایویں اللہ دے پاک نبی عورتاں نو بھی اجازت فرمائی ہے عورت بھی قبر دی زیارت واسطے جا سکتی ہے جس مقصد واسطے اللہ دے پاک نبی نے مرداں نو کہا ہے کہ قبرستان دے اندر جا کے بندہ عبرت حاصل کرے قبرستان دے اندر جا کے بندے دا دل نرم ہو جاندا ہے آخرت یاد آ جاندی ہے قبرستان دے اندر جا کے بندے دیاں اکھاں وچوں آنسو نکل جاندے نے انہاں چیزاں دی ضرورت عورتاں نو بھی ہے عورت بھی اسے مقصد واسطے قبرستان جائے ٹولے آندے ٹولے بن کے نہیں خوشبوواں لا کے نہیں بلکہ عبرت واسطے عورت بھی جا سکتی ہے عورت نو بھی آخرت دے فکر دی لوڑ ہے عورت نو بھی اللہ کو ڈر کے آنسو بہان دی لوڑ ہے لیکن عورتاں واسطے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اونا عورتاں تے لعنت فرمائی ہے جیڑیاں عورتاں بہت ہی کثرت دے نال قبراں تے جاندیاں نے پتہ لگیا عورت عبرت واسطے جا سکتی ہے پر بہت زیادہ عورت قبراں تے نہیں جا سکتی کدی کدی عبرت واسطے جائے تے ٹھیک ہے اگر زیادہ جائے تے اللہ دے نبی نے ایسیاں عورتاں تے لعنت فرمائی ہے حضرات توجہ فرمانا اب ایک اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے عورتاں دا قبر تے جانا اللہ دے نبی جائز فرماندے نے حضرت عبداللہ بن ابی ملیکہ رحمت اللہ علیہ تابی فرماندے نے ایک دن میں امم جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو وینا اما جان انج آئیاں تے میں اما جان نو پوچھنا اے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا کتھوں آ رہیاں جے تے اما جان اگوں جواب دیندیاں نے اے پیارے عبداللہ میں قبرستان گئی سام اپنے بھائی عبد الرحمن بن ابی بکر دی قبر دے ماں جی آندیاں نے میں اپنے ویر دی قبر دے گئی سام میں اپنے بھائی عبد الرحمن دی قبر تے گئی سام جناب عبداللہ دے نے اما جان اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دے قبرستان جان تو منع نہیں فرمایا ماں جی جواب دیندیاں نے ہاں اللہ دے پاک نبی نے عورتاں قبرستان جان تو منع کیتا سی لیکن اللہ دے نبی پھر اجازتاں دے دیتیاں اس مسئلہ حدیث تو پتہ لگیا عورت قبرستان دے اندر جا سکتی ہے ماں جی عائشہ اپنے بھائی عبد الرحمن دی قبر تے گئی
گئیاں اپنے ویر دی قبر دی زیارت واسطے گئیاں اج بھی میری بہن اپنے ویر دی قبر دی زیارت واسطے جا سکتی ہے عبرت واسطے جانا چاہیے بیٹا اپنے باپ دی قبر تے جائے بیٹا اپنی ماں دی قبر تے جائے جانا چاہیے اے نہیں کہ باپ نو قبر دے حوالے کیتا ہے ان سالی بیت جان اپنے والدین اپنے پیاریاں دی قبری کدے جائے ہی نام اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن میری واری ہے میرا ہی حجرہ ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے حجرہ دے اندر تشریف لے آئے اللہ دے نبی انج چادر بستر تے بچھائی نبی پاک علیہ السلام بستر تے لیٹ جاندے نے تھوڑی دیر گزر دیئے تے ماں جی فرماندیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سمجھیا عائشہ سو گئی ہے نبی پاک علیہ السلام اپنے بستر تو بڑے آرام نال اٹھ دینے آہستہ جی اپنے بستر تو اللہ دے پاک نبی اٹھ دینے آپ اٹھ کے آرام نال اپنی جتی پاندے نے ماں جی فرماندیاں نے میں تے جاگ دی پیسا نبی پاک نے کوئی سمجھیا عائشہ سو گئی ہے نبی پاک بستر تو اٹھ دینے آرام نال آپ نے جتی پائی ہے اللہ دے نبی بڑے آرام نال دروازہ کھول کے آقا انج باہر نکل جاندے نے اما جی فرماندیاں نے میں بھی بستر تو اٹھنی آم اپنی چادر اپنے جسم تے لپیٹ لینی آم پردہ کر کے اللہ دے پاک نبی دے پیچھے میں بھی چل پینی آم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگے اگے تشریف لے جا رہے فرماندیاں نے میں کی وینیاں نبی پاک علیہ السلام جنت البقیع بقیع قبرستان اندر آقا تشریف لے جاندے نے نبی پاک علیہ السلام انج اپنے دوویں ہاتھ چکے نے تے اینا واسطے اللہ دے نبی دعا کرن لگ پیندے نے بقیع قبرستان اندر گئے اونا قبر والیاں واسطے قبراں والیاں واسطے اللہ دے پاک نبی انج ہاتھ چکے آپ دعا فرماندے نے پھر اللہ دے نبی ہاتھ چھڑ دینے دوجی مرتبہ نبی پاک نے پھر ہاتھ اٹھائے پھر آپ دعا کر دینے آقا نے ہاتھ چھڑ دیتے تیجی مرتبہ پھر اپنے ہاتھ اٹھائے اللہ دے نبی بقیع والیاں واسطے 3 مرتبہ ہاتھ چک کے دعا کر دینے پھر نبی پاک علیہ السلام انج بقیع قبرستان وچوں نکلے میں اللہ دے پاک نبی دے اگے اگے چل پینی جدوں میں چلی اللہ دے نبی بھی بقیع قبرستان وچوں نکلے آقا تیز ہو جاندے نے میں بھی اگے اگے تیز ہو جانی حتیٰ کہ آقا دوڑن لگ پے ممی اگے دوڑن لگ پئی دوڑ دی اللہ دے پاک نبی تو پہلے نا میں جا کے اپنے بستر دے لیٹ جانی اما جان فرماندیاں نے اللہ دے پاک نبی بھی تشریف لے آئے سا مینوں چڑھیا میں دوڑ کے جو آئیاں کالی کالی آئیاں اللہ دے پاک نبی تشریف لے آئے آپ فرماندے نے عائشہ خیر تینوں سا چڑھا نبی پاک نو پتہ نہیں کہ عائشہ تے میرے
پیچھے ہی گئی ہے، میرے اگے اگے آ رہی ہے۔ آقا فرماندے نے عائشہ تینوں سا چڑھیا خیر تے ہے وے؟ اما جی آندیاں نے اللہ دے نبی جی کوئی گل نہیں، ویسے ہی تے نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ مینوں دس دے اے پیاری عائش، اللہ دے نبی عائشہ صدیقہ نو کدے کدے محبت نال پیار نال فرماندے میری عائش میری عائش مینوں دس دے، نہیں تے علیم بذات الصدور، او علیم خبیر جیڑا رب ہے اللہ مینوں دس دے گا۔ جدوں میرے آقا نے آپ فرمایا نا حضرت عائشہ پھر سارا واقعہ بیان کیتا، اللہ دے نبی میں تواڈے پیچھے گئی تے اگے اگے میں دوڑ کے اس واسطے آ گئی تانوں پتہ نہ لگ جائے، پر تانوں سونیا پتہ لگی گیا ہے۔ تے میرے آقا پتہ کی فرماندے نے اے عائشہ پیاری ہے جدوں تو لیٹ گئی میں تے سمجھیا عائشہ سو گئی ہے، رب دا فرشتہ جبریل آیا اونے مینوں ہولی جئی کیا کہ اللہ دا پیغام آیا، محبوبہ اللہ دا حکم آیا۔ رب العالمین فرماندے نے کہ بقی قبرستان میں جا کے انہاں واسطے مغفرت دی دعا کرو نا، اللہ نے مینوں پیغام بھیجیا، جبریل مینوں ہولی جئی گیا چھپ کے گیا ہے، میں بھی اسی طرح چھپ کے نکلیا تاکہ تیری نیند وچ خلل پیدا نہ ہو جائے۔ اللہ اللہ عائشہ جبریل اندر حجرے دے نہیں آئے اس واسطے کہ تیرے جسم تو کپڑا اتریا ہویا سی۔ اللہ اللہ او فرشتے بھی کنی حیا کر دے نے، میرے محبوب پیغمبر پھر فرمان لگے اے میری عائشہ ماں جی فرماندیاں نے اللہ دے پاک نبی نے زور نال میرے سینے تے ہاتھ ماریا، فرماندیاں نے مینوں درد محسوس ہوئی تے نال فرمان لگے عائشہ تو کی سمجھے آئے تیرے تے رب تے محمد کوئی ظلم کرے گا، کی مطلب عائشہ تو تے یہی سمجھیا ہوئے گا کہ واری میری سی، اللہ دے نبی پتہ نہیں اٹھ کے کسے دجی بیوی کولتے نہیں جا رہے، نہ رب تیرے تے ظلم کر دے نہ میں محمد ظلم کرنا، مینوں تے جبریل رب دی طرفوں آ کے ایک آئے کہ بقی والے آواز تے رب کل مغفرت دی دعا کرو، میں تا چلا گیا۔ ہن اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا میرے آقا نو کی آندیاں نے اللہ دے پاک نبی جی پھر مینوں بھی دس دیو میں قبرستان جاواں تے اوتے جا کے میں کی کواں، اللہ دے پاک نبی نے دعا سکھلائی ہے اے میری عائشہ تو قبرستان جائے تے جا کے کیا کر السلام علی اہل الدیار، السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین، یرحم اللہ المستقدمین منا والمستاخرین وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَلَائِقُونَ۔ عائشہ
جدو قبرستان جائے تے آ دعا پڑھ لیا کر، اے کلمات پڑھ لیا کر، پتہ لگیا جے عورت دا قبرستان جانا ناجائز ہوندا، جانا منع ہوندا تے اللہ دے پاک نبی عائشہ نو اے دعا نہ یاد کرواندے، حضرت عائشہ نو اے دعا نہ سکھلاندے، پتہ لگیا عورت قبرستان جا سکتی ہے، مرد بھی قبراں دی زیارت واسطے جا سکتا ہے۔ حضرات میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میں بھی ایک دن اللہ رب العالمین نو آنا، میرے اللہ جے اجازت ہوئے تے میں اپنی امی دی قبر دی زیارت کر لواں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں رب العالمین کو لو اجازت لے رہا، اللہ جے اجازت ہوئے تے میں اپنی امی دی قبر تے چلا جاواں، رب والو اجازت مل گئیاں نے۔ حضرات میرے پاک پیغمبر اپنی اماں جان دی قبر تے کھلوتے نے تے ماں جان دی قبر مقام ابوا دے وے 6 سال دی عمر اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ جدائیاں پا گئیاں نے۔ نبی پاک دی عمر جے 6 سال سی تے مقام ابوا تے انہاں دی والدہ تے موت دا ٹائم آ جاندا ہے، سال بیت گئے نے، صحابہ نال نے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج اپنی اماں جان دی قبر تے کھلوتے نے تے نالے ماں دی قبر دی زیارت کر رہے نے تے ویندیا میرے پیغمبر دیا اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے۔ صحابہ ویکھیا اللہ دے نبی پریشان ٹیری دے کول کھلوتے نے، آ پتھر جے پہ آئے تے نبی پاک نو ویکھ کے رو لگ بینے۔ صحابہ آندے نے سونیا روئی جا رہے ہو، اے ایک ٹیری نظر آئی ہے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے تے میری امی دی قبر ہے، اے تے میری امی دی قبر ہے۔ جدو نبی پاک علیہ السلام نے اپنی امی دا نام لیا تے میرے نبی تے آنسو اور تیز ہو جاندے نے، اللہ دے نبی اور رو لگ پینے تے صحابہ بھی نبی پاک نو ویکھ کے رو لگ پے، صحابہ دی اکھاں وچوں بھی آنسو نکل گئے۔ حضرات قبر دی زیارت عبرت واسطے ہی ہے، جے بندے نو عبرت ہی نہ آئے یہ سمجھے کہ اے فوت ہویا تے میں نہیں ہونا، اندی قبر بن گئی ہے تے میں صدا محلہ وچ رہنا، میں اس قبر وچ آنا ہی نہیں، او تے غافل بندہ قبرستان تے اس واسطے ہی جانا ہے کہ بندے نو یقین آ جائے اینا محلہ دے اندر میں ہمیشہ نہیں رہ جانا، اینا کوٹھیاں تے بنگلیاں دے اندر میں ہمیشہ واسطے آرام نہیں کرنا، ایک ویلا آ جانا ہے ممی اس قبرستان وچ آ جانا ہے، میرا گھر بھی ہے قبر ہی بن جانا ہے۔ اور میرے ویرا تیاری کریا کر اپنے دل و دماغ اندر قبر دا کدے خیال کڈیا کر، جیڑا دن تے یاد قبر نو یاد رکھ دے او پھر اللہ دے ذکر تے تلاوت تو غافل نہیں ہو سکتا، نماز تو غافل نہیں ہو سکتا،
سکدا قبراں نو یاد کریا کر عبرت کو اس قبر نو ویکھ کے آندی ہے جیڑے قبرستان جائے تے کوئی ڈگی ہوئے تے کسے مردے دا ٹانچا پیا نظر آ جاندا ہے یا قبر نکل دیے تے بندہ قبر دے کنارے بیٹھا ہے اون دی گہرائی وال ویندا تے چھوٹی جی قبر ویکھ کے بندے دی اکھاں پاسو برس جاندے نے میرے نبی بھی قبر دے کول بیٹھ کے رو پیندے نبی دے پیارے عثمان او بھی قبر نو یاد کر کے رو پیندے اس واسطے گجرا والے دیا ویرا قبر نو ویکھیا کر قبر دی زیارت واسطے جایا کر تے عبرت حاصل کریا کر دل وچ خیال لے آیا کر ایک ویلا آن والا ممی اس جگہ تے پہنچن والا میری بھی قبر بنے گی اج میں کسے دی قبر تے آ رہا تے کل کوئی میری قبر تے بھی آئے گا اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر اس واسطے شیخ القرآن اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے او فرماندے سن آ قبر تیرے والد دی آ قبر او جنہ دے والدین فوت ہوئے نے اپنے باپ دی قبر تے جایا کر اپنی باپ دے قبر دی زیارت کریا کر امی فوت ہوئی ہے تے ماں دی قبر دی کملیا زیارت کریا کر دیکھ بھال کریا کر فرماندے نے آ قبر تیرے والد دی آ تیری ماں دیئے جیڑی لاڈ لڑاندی ٹر گئی ہے جڑ سک گئی ٹھنڈی چھان دیئے آ پتر تیرا دبیائی آ پتر تیرا دبیائی نت جس دی یاد ستاندی ہے سب تیرے ہی پہنا پائی نے سب تیرے ہی پہنا پائی نے آبادی قبرستان دی ہے چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو اے سارا ہی ہیرا پھیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا ہے اتھوں نظر بچا کے ٹر چلیے اتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبیرا ہے قبر دے قبران دے تیرے او چہرے نے قبران دے تیرے او چہرے نے دس تھلے وس دے کیڑے نے کئی میرے نے کئی تیرے نے اے اجڑے آندائی ڈیرا ہے میرے ویر
مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے نہیں رہنا نہیں رہنا یار پیارے ہمیں نہیں رہنا یار پیارے ہمیں چھپ جانے چنا تارے نے ایک پل دا بس بسیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے نہ کر ضائع زندگانی نو اوے جوان نہ کر ضائع زندگانی نو نیکی تے ورد جوانی نو سب دنیا جان شیطانی نو رب راکھا تیرا میرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے جدو آخری آوے سائے اللہ جدو آخری آوے سائے اللہ پڑھا لا الہ الا اللہ آمین کہہ دے جدو آخری آوے سائے اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑن بائے اللہ مینو فقط سہارا تیرا ہے مینو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں قبرستان دے اندر قبرم دی زیارت واسطے جایا کرو عبرت واسطے تواڈے دل اندر آخرت دا فکر آ جائے الہاکم التکاثر حتی زرتم المقابر ثم اماتوا واکبر مرم تو بعد سارے قبر وچ جانا ہے ممی جانا ہے تساں بھی جانا ہے حضرات پتہ لگیا قبرم دی زیارت دی اجازت محبوبہ جائیے تے کی جا کے کریے دوستا میرے وال تک لے قبرستان جا کے میرے نبی نے پابندیاں لگائیاں نے اللہ دی ناراضگی والا کام نہیں کرنا چاہیے قبرستان جا کے جیڑی بات رب ناراض ہوئے جیڑے کام تے رب دا رسول ناراض ہوئے قبرستان جا کے او کام نہیں کرنا چاہیے کی کرنا ہے جدو بندے نے قبرستان جانا ہے تے جا کے کی کہنا ہے السلام علیکم السلام علیکم اہل الدیار من المسلمین والمسلمات وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ لَلَّاحِقُونَ نَسْأَلُ اللَّهُ لَنَا وَلَكُمُ الْعَافِيَةَ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قبر دی زیارت واسطے جاندا ہے انہاں نو جا کے سلام کہے حضرات ان کوئی بندہ اے نہ کہے کہ میں مسجد وچ آیا
आके सलाम बुलाया ते सलाम बुलान दा सबब ते ए जवाब दे हाँ जिंदा है उनदे वास्ते ते हुक्म ते आर्डर है उनदे सलाम दा जवाब दिता जाए। लेकिन जिंदा बंदा जदों कब्रस्तान अंदर जांदा इन्ना कब्र वालियां नू जाके सलाम कहंदा है। ये अकीदा होना चाहिए कि कब्र वाला मेरा सलाम सुनदा, कब्र वाला मेरा सलाम नहीं सुनदा, मेरे सलाम दा कब्र वाले जवाब भी देना। कब्र वाले जवाब नहीं देंदे, कब्र वाले सुनदे भी नहीं। जिन्हों रब सुनाए रब दियां मर्जियां ने हुण सोचेगा जे ओ सुनदे भी नहीं कब्र वाले सलाम दा जवाब भी नहीं देंदे ते फिर सलाम बुलान दी वजह की है? ये ते दुआया कलमा है, सलाम दुआया कलमा है। बंदा जाके आंदा है अस्सलामु अलैकुम अस्सलामु अलैकुम। ओए कब्र वाले मुसलमानों मोमिनों तुहाडे उत्ते अल्लाह दी सलामती होए, तुहाडे उत्ते अल्लाह दी ये ते दुआ दे रहा है, दुआया कलिमात कह रहा है, दुआ रब कोलों बंदा कर रहा है। अल्लाह इन्हां ते सलामती होए। हजरात बताए लगया जदों बंदा कब्रस्तान अंदर जाए उन्हां नू इस अंदाज नाल जाके सलाम बुलाए, ए दुआया कलमा दुआ देवे ना। हुण जदों कब्रस्तान अंदर जांदा मेरे ते तुहाडे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम कब्रस्तान जाए बकी कब्रां दे अंदर, बकी कब्रस्तान आका गए ने ते मां जी ऐशा फरमांदियां ने आपने अपने हाथ मुबारक चुक के उन्हां वास्ते मगफरत दी रब कोलों दुआ फरमाई है। सियाबी फरमांदे ने एक सियाबी फौत होया, ओनू दफन करन तो बाद अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम उनदी कब्र ते आका खलोते ने ते आपने किबले दी तरफ अपना रुख कीता है। उनदे वास्ते अल्लाह दे नबी रब कोलों मगफरत दी दुआ कर रहे ने। पता ए लग्या कब्रस्तान जाना इबरत वास्ते, कब्रस्तान जाना ते अपनी आखिरत दा फिकर लै गए। उन किबले रुख हो गए, बंदा अपने हाथ चुक के कब्र वाले वास्ते रब कोलों मगफरत दी दुआ करे। उथे जाके रब कोलों इनदे वास्ते बख्शिश दी दुआ करे। हुण ये ना कोई सोचे कि जदों बंदे दुआ करनी है उदों रुख किबले वाल होए ते फिर ही दुआ करे, या जदों दुआ करनी हाथ उठाए ते फिर ही अल्लाह दुआ कबूल करदा है। नहीं नहीं, मेरे पाक पैगंबर मिंबर ते जुमे वाले दिन खुतबा इरशाद फरमा रहे ने। सहाबी ने कहा अल्लाह दे नबी जी बारिश कोई नहीं हो रही, बारिश वास्ते दुआ फरमा दियो। ते मेरे नबी दा रुख सहाबा वाले अल्लाह दे नबी किबले वाल ते नहीं देख रहा, सहाबा वाल रुख है। आका ने उवें ही दुआ फरमा दी है। हजरात इस वास्ते हर मौके ते जिवें नबी कीता है उवें करेगा ते फायदा ही फायदा। कब्रस्तान दे अंदर अल्लाह दे पाक नबी कब्र ते दुआ फरमान लगे, आप किबले रुख खड़े हो जाते ने, आपने अपने हाथ उठाए ने इन कब्र वालियां वास्ते आका दुआ फरमा रहे ने। हजरात कब्रस्तान अंदर जाए, बाप दी कब्र ते जाए, रिश्तेदार दी कब्र ते जाए, मुसलमान
انسان موحد دی قبر تے جائے اللہ کے دعاواں کریا کر رب کولو انہاں دی مغفرت واسطے دعا کریا کر انہاں دی بخشش واسطے قبر تے کھلو کے دعاواں کریا کر ان دے کولو منگیا نہ کر ان دے واسطے رب کولو بخشش منگیا کر ایس واسطے قبرستان بندہ جاندا جے انہاں دی مخالفت کردا اوتے دعا بھی نہیں کردا اوتے جیڑے طریقے دے نال میرے نبی نے فرمایا قبرستان جانا چاہیے او طریقے نال نہیں جاندا تے اوتے اپنے ہی کام شروع کر دیندا جنہ چیزاں تو اللہ دے نبی نے منع فرمایا او کام جا کے قبرستان کردا تے ایسے بندے نو پھر قبر دی زیارت واسطے جانا چاہیے ایسے بندے تے عورت نو قبرستان دی زیارت واسطے نہیں جانا چاہیے اوتھے جا کے رب دی ناراضگی والے کام کردا ہے ان میرے آقا نے فرمایا او لوگو قبرستان دے اندر جا کے قبر تے کھلو کے قرآن نہ پڑھیا کر قبرستان جا کے قرآن پڑھنا چاہیے ہونا کرنگے وہ بھی قرآن دے بے ادب ہو گئے جی روک دینے قبرستان جا کے قرآن نہیں پڑھنا چاہیے او لوگو میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اپنے گھرانو قبرستان نہ بناؤ اپنے گھرانو قبرستان نہ بناؤ اپنے گھران دے اندر سورہ بقرہ پڑھیا کرو جیڑے گھر سورہ بقرہ پڑھی جائے اوتے شیطان جن ڈیرا نہیں لا سکتا پتہ اے چلیا آقا فرماندے نے اپنے گھرانو قبرستان نہ بناؤ قبرستان جے قرآن پڑھنا جائز ہوندا اللہ دے نبی اے کیوں فرماندے ایتھوں پتہ ہے چلیا قبرستان اندر قرآن پڑھنا جائز ہے قرآن خانی قبرستان اندر جا کے کرنی جائز نہیں جے ایک کام نجائز ہے اللہ دے نبی نے منع کیتا ہے دعا نبی پاک نے قبرستان وچ کیتی ہے قبر تے بندہ دعا کر سکتا ہے لیکن اوتھے قرآن نہیں پڑھ سکتا ان ساڈا حل کیے اوتھے تمبو لا کے صاحبان لگا کے ماں دی قبر جی آ ابو دی قبر آ بھائی تی بیوی دی قبر ایتھے درویش 5-4 لے گئے 5-4 ملوانے لے گئے ایتھے جناب سورہ یاسین پڑھونا ایتھے قرآن خانی ہو رہی ہے او کملیا 10 جے قرآن پڑھنا قرآن خانی قبرستان وچ کرنی جائز ہوندی تے میرے نبی دے صحابہ نبی دی قبر تے پڑھ دے یا صحابہ دی قبر تے جا کے قرآن پڑھ دے تینوں مولوی قرآن آمدہ ابو بکر نو نعوذ باللہ قرآن نہیں سی آمدہ تینوں قرآن نال پیار ہے تے نبی دے صحابہ نو پیار نہیں سی اللہ میری توبہ پر صحابہ نے او کام نہیں کیتا جیڑا نبی نے کرن دی اجازت نہیں دیتی وہ بیوی او کام نہیں کردا جیڑے کام دی نبی اجازت نہیں دیتی لوگ لکھ تانے دے جائیں لوگ لکھ مینے دے جائیں تبرہ بازیاں کر جائیں سب کچھ گوارا ہے لیکن اللہ دے نبی دے طریقے دی مخالفت اہل حدیث گوارا ہی نہیں کر سکتا اس واسطے بھائیو قبرستان جا کے قرآن نے پڑھنا دعا کرنی ہے کی کرنا ہے دعا کرنی ہے بی بیو پہنا تساں بھی اوتھے جا کے
سورہ یاسین نہیں پڑھنی گھر پاوے قرآن کدے کھولیا نہ ہوئے آقا فرماندے نے گھراں نو قبرستان نہ بناؤ گھراں وچ قرآن پڑھو کملی گھر پڑھ دی نہیں جی قبر تے چلیاں اپنے نال سورہ یاسین پکڑی ہے اوتھے ماں دی قبر تے بی بی سورہ یاسین پڑھ رہی ہے خاوند دی قبر تے سورہ یاسین پڑھ رہی ہے قبر بیٹے دیئے اوتے سورہ یاسین پڑھ رہی ہے نہ پڑھیا کر رب ناراض ہو جائے گا کیوں ایک کم شریعت وچ جائز نہیں اللہ دے نبی نے اے حکم نہیں دیتا اور لوگوں جے جائز ہوندا میرا نبی صحابہ نو اے کہہ جاندا اور دوجا کم کی ہے جیڑا نجائز تے اسی قبراں وچ کرنے آ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں کسے قبر دے قریب کوئی چڑھاوا نہ چاڑیا جائے کوئی بکرا چھترا کسے قبر دے کول ذبح نہ کیتا جائے قبر دے کول ذبح کرن تو اللہ دے نبی نے منع فرما دیتا ہے کسے قبر دے نظر و نیاز تو اللہ دے نبی نے منع کر دیتا ہے حضرات قبر دے کول رب دے نام تے بھی کوئی ذبح کرے گا او نجائز ہے کیوں میرے نبی نے روکے آئے قبرم دے کول ذبح نہیں کرنا ہائے اللہ میری توبہ ان ویندے نہیں جے درباراتے جا کے بکرے چھترے ذبح ہو رہنے رب دے نام دے بھی نہیں دربارہ والیاں دے نام دیاں جناب بکرے چھترے دیتے جا رہنے دودھ دیاں سبیلاں لگیاں نظر آ رہیاں نے غیر اللہ دے نام دی چیز دینی حرام ہے میرے محبوب پیغمبر او لوگوں بڑا سخت گناہ ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت طارق بن شہاب رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر انج تشریف فرمانے صحابہ بھی بیٹھے نے اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ ایک بندہ ایک مکھی دی وجہ نال اللہ دی جنت وچ چلا گیا ایک بندہ ایک مکھی دی وجہ نال جہنم دے وچ داخل ہو گیا صحابہ دے نے سنیا او کیویں آقا فرماندے نے ایک قبیلے والے ہمنا اپنے بت نو انج بنایا عمدہ بارگاہ بنایا او بت دے کولو جیڑا بھی گزردا اون دی خانگاہ کولو جیڑا گزردا اے مجاور انہوں ہی کہندے اندے تے گزرتا سکنا اندے تے چڑھاوا چاڑیا جائے دو بندے جاندے نے انہاں نے کیا جناب اندے تے چڑھاوا چاڑو نا ایک نو کیا اندے تے کوئی چیز چڑھاوا چاڑ مومن کہن لگیا اللہ والا پرانا وابی کہن لگیا وابی کسے قبر تے چڑھاوا چاڑ دا مر جائے گا تون کٹوا لے گا پر کسے دربار مزار تے کسے شہدہ چڑھاوا نہیں چاڑ سکتا کیوں نہیں چاڑ دا نبی جو روکے ہے اللہ دے نبی نے منع کیتا ہے میرے آقا فرماندے نے او مومن بندہ جیڑا ہے اللہ والا جیڑا ہے انہوں کہندے نے اندے تے چڑھاوا چاڑ او کہن لگیا میں تے چڑھاوا نہیں چاڑاں گا میرے کل چیز ہی کوئی نہیں اندے نے کچھ نہیں ایک مکھی مارتے اندے تے چڑھاوا چاڑ دے ہائے اللہ میری توبہ او مومن اللہ والا کہندہ میں مکھی دا چڑھاوا بھی نہیں چاڑاں گا انہیں انکار کر دیتا چڑھاوا نہیں چاڑیا انہیں تلوار مار کے ان دی گردن نو کٹ دیتا تے میرے آقا فرماندے نے اس بندے واسطے اللہ
نے جنت نو واجب فرما دیتا، او بندہ جنت وچ داخل ہو گیا، چڑھاوا نہیں چاڑیا اللہ تو غیر، اس بت تے چڑھاوا مکھی دا نہیں چاڑیا۔ آقا فرماندے نے مکھی دی وجہ نال اے بندہ جنت وچ چلا گیا۔ دوجے نو کہندے نے چڑھاوا چاڑ، او آندا کوئی شے نہیں، آندے نے مکھی دا ہی چڑھاوا چاڑ دے۔ اونے آکھیا اے کیڑی گل ہے، اونج وی تے مکھیاں مار دینے آ، ایک مکھی پکڑ دے اوندے تے چڑھاوا چاڑ دیتا ہے۔ تے میرے آقا نے فرمایا او چڑھاوا چاڑن والا جہنم میں داخل ہو گیا۔ ایک مکھی دا چڑھاوا غیر اللہ دے نام تے مکھی دا چڑھاوا چاڑن والا نبی پاک نے فرمایا جہنم وچ داخل ہو گیا۔ او ایمان والے ہو، اللہ دا واسطہ دے کے کہواں اے میری گل نہیں، کسے دیوبندی بریلوی بھائی دی گل نہیں جے، اے تے میرے اللہ دے نبی دی گل جے۔ نہ غیر اللہ دے نام دے چڑھاوے نظر و نیاز دے اگر ایتھے تے دودھ دیاں سبیلا لگیا نے۔ او کملا آمدے جے مہینے بعد علی حجویری دی قبر تے دودھ من نہیں لے کے جاواں گا، میریاں مجھا دے تھنا وچوں خون آئے گا۔ اوے ظالماں مجھ رب نے دیتی ہے تے مجھ دے تھنا وچوں دودھ اتارن والا بھی میرا رب ہے، وہ رب دین والا ہے۔ رب دا دیتا مال غیرہ دے نام دے رہے ہے، نبی پاک نے منع کر دیتا حضرات قبر تے جا کے چڑھاوا نہیں چاڑنا، قبراں تے مزاراں تے جا کے کسے چیز دا چڑھاوا چاڑنا نجائز ہے۔ جا قبرستان پر او کم کر جیڑا اللہ دی رضا والا ہے، جیڑا رب دی ناراضگی والا کام او قبراں تے جا کے نہ کریا کر۔ ہاں وگنے نا قبراں تے پھول پا رہے نے، میرے نبی نے پھول قبراں تے نہیں پائے، قبراں تے اگر بتیاں لگا رہے نے، نبی نے اگر بتیاں نہیں لگائیاں، قبر تے موم بتیاں بالیاں جا رہی نے، قبر تے دیوے بال کے رکھ چھڑے جا رہے نے۔ اوے کم نبی نہیں کیتا تو اج نواں کم کر رہا ہے، یا نبی نے کیتا جو نہیں تے تو کیوں کرنا ہے؟ جے پھول پانے جے اگر بتیاں لگانیاں جائز ہوندیاں، میاں قبراں تے دیوے بال نے جائز ہوندے، میرا نبی صحابہ نو حکم کردا جیڑا کم نبی نہیں کیتا تو اپنے پیارے امدیاں قبراں تے کیوں جا کے کرنا ہے؟ میرے آقا نے فرمایا او لوگو پکی قبر نہیں بنانی، پکی قبر بنانا حرام، نبی نے منع فرمایا۔ کیوں پکیاں قبراں بنانا ہے؟ اپنے مولوی پیران دیاں اپنے پیارے امدیاں کیوں پکیاں قبراں بنانا ہے؟ نبی جو روکیا تو نبی دا امتی کیوں بنانا ہے؟ ایمان نال مینوں جواب دینا، میرے پاک پیغمبر دی زندگی پاک اندر آپ دی پہلی تے محبوب بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا وفات پائیے، آپ دی زندگی پاک اندر پیار نبی نو خدیجہ نال اینائے جنہ دیر ماں جی خدیجہ زندہ رہیاں، میرے نبی نے دجی شادی نے کی تھی، لوگوں دجا نکاح نے کیتا، سیدہ خدیجہ اس دنیا تو رحلت فرما گیا تے میرے نبی ساری زندگی سیدہ خدیجہ نو نہیں سی بلایا، قدم قدم تے کوئی بھی موقع آندا میرے نبی خدیجہ نو یاد کر دے، اپنے گھر کوئی بکری کوئی جانور ذبح کر دے پہلے خدیجہ نو یاد کر دے۔ اللہ سیدہ خدیجہ فوت ہو گئی نے،
ویلے چنگے گزرے ہون حضرات جیڑا جوڑے وچوں پہلے تر جائے دوجا پھر یاد ہی کردا رہندا ہے میرے آقا فرماندے میریو گھر والیو اے بکری دا گوشت پہلے میری خدیجہ دی سہیلیاں کر بھیجے آجے خدیجہ ہی میرے پاک نبی فرمایا کر دے لیکن جیڑی گل میں سمجھانا چاہنا اللہ دے پاک نبی نے اپنی پیاری خدیجہ دی قبر نو پکیاں نہیں بنایا میرے نبی دی بیوی دی قبر کچی ہے نبی نے پکی نہیں بنائی تو کیوں بنانا ہے میرے پاک نبی دی زندگی پاک اندر آپ دے 3 بیٹے فوت ہوئے میرے نبی نے بیٹیاں دیاں قبراں نو پکیا نہیں بنایا میرے پیغمبر دی زندگی پاک اندر حضرات 4 بیٹیاں فوت ہویاں میرے نبی نے 3 بیٹیاں دیاں قبراں کچیاں بنائیاں پکیاں نہیں بنائیاں جیڑا کم نبی اپنی بیٹی واسطے نہیں کردا تو کیوں کرنا ہے جیڑا کم نبی بیوی واسطے نہیں کیتا او تو کیوں مرن تو بعد کرنا ہے اپنے صحابہ واسطے نہیں کیتا او نبی دیا امتیہ وہابیت تدوی دیوبندی بریلویت تدوی نبی نے پکی قبر نہیں بنائی تو کیوں بناندہ جا رہے ہیں لوگوں پتائے لگیا کچی قبر بنانا سنت ہے پکی بنانا نبی دی سنت دی مخالفت ہے نہ پکی قبر بنایا کر قبر تے جا کے اچھاڑ نہ چڑھیا کر او 10 نبی دی قبر تو افضل تے اللہ کیڑی قبر ہو سکتی ہے نبی دی قبر تے چادر کوئی نہیں تیرے پیر دی قبر تے چادر کیوں تیرے پیارے دی قبر تے چادر کیوں نبی تے چادر پان دی اجازت نہیں دیتی قبروں تے چادر پان دی میرے پیغمبر تے اجازت نہیں دیتی کیوں قبرستان جا کے نبی دی مخالفت کرنا قبروں تے چادر نہیں پانی جے چادر پانی قبروں تے جائز ہوندی تے رب ذوالجلال دی قسم ہے نبی دے صحابہ سونے دیا تارا نال مر کے میرے پیغمبر دی قبر تے چادر پا دیں دے پر جائز ہی نہیں جیڑا کم جائز نہیں نہ نبی کیتا نہ نبی دے صحابہ نے کیتا ہے حضرات یہ بھی اج ویکھ رہے ہیں قبر تے بندہ جاندا ہے تے اوتھے جا کے سجدہ کردا ہے قبر تے جا کے اپنی پیشانی نو چکاندا ہے رب اگے تے ظالما تینوں 5 وقت دا حکم ہویا ہے 5 وقت آ کے نماز پڑھ جیڑے رب نے بنایا تیرا وجود بنایا اس رب دے اگے تے تینوں سجدے دی ہمت نہیں پیندی پر مشرکہ ظالمہ جدو قبراں تے جانا ہے جدو مزاراں تے جانا ہے جیڑے کم تو رب دے نبی نے روکیا ہے اوتھے جا کے ایک کام کرنا ہے مینوں یاد آیا حضرت قیس بن سعد رضی اللہ تعالی عنہ حضرت قیس بن سعد میرے نبی دا پیارا صحابی ہے آپ فرماتے نے میں ہیرا شہر دی اندر گیا تے اوتھے جا کے میں لوکاں نو کی وینا وا کہ لوگ ہیرا شہر دے اپنے وڈیریاں نو سجدہ کر دینے اپنے حاکماں دے اگے تعظیم عزت نال اپنا سر جھکان دینے جدو جناب قیس بن سعد واپس آئے نا اللہ دی پاک پیغمبر انج تشریف فرمانے تے جناب قیس بن سعد رضی اللہ تعالی عنہ عرض کر دینے محبوبہ میں ہیرا شہر دے اندر گیا اوتھوں دے لوکاں نو میں ویکھیا او اپنے وڈیریاں نو سجدہ کر دینے اپنے حاکم اگے سجدہ ریز ہوندے نے تے میرے سونیا اللہ نے تے توانوں مقام تے
مرتبہ ہی بڑا اچا دیتا ہے، پھر تانوں تے سانوں سجدہ کرنا چاہیے، تواڈے اگے تے سانوں سونیا سر چکانا چاہیے۔ تے میرے آقا نے پتہ کی فرمایا، اوے اج دیو پیرو، اج دیو ملا ملوانیو، تواڈے اگے کوئی سر چکائے تے خوش ہوندے جے، تھاپڑیاں دیندے جے، میرا پیر ویکھ لے۔ اللہ دے پاک نبی نے کی فرمایا، اے میرے قیس بن سعد، جی اللہ دے نبی، فرمایا مینوں یہ تے دسنا، اگر تیرا میری قبر دے کولوں گزر ہووے، او پروانے ہاں تیرا میری قبر دے کولوں گزر ہووے تے کیا میری قبر تے سر چکائے گا، میری قبر تے سجدہ کرے گا؟ او بھی تے صحابی ہے، اندے اللہ دے پاک نبی جی، میں تواڈی قبر دے کولوں گزرا تے میں تواڈی قبر تے سجدہ نہیں کراں گا، میں تواڈی قبر تے سر نہیں چکاواں گا۔ میرے پیغمبر نے فرمایا جی میں میری قبر تے سر چکانا جائز نہیں، ایویں میرے سامنے بھی سر چکانا جائز نہیں۔ اگر میری شریعت دے اندر اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز ہوندا تے پھر میں عورت نو حکم کردا وہ اپنے خامد نو سجدہ کرے۔ او لوگو جے نبی دے قدمہ تے سجدہ جائز نہیں، نبی دی قبر تے سجدہ جائز نہیں، تے پھر مولوی دی قبر تے سجدہ جائز کیویں ہو سکدا ہے؟ پیر دی قبر تے سجدہ کیویں جائز ہو سکدا ہے؟ ساری دنیا دے مولوی ایک پاسے ہو جا، ساری دنیا دے پیر ملنگ ایک پاسے ہو جا، امی عائشہ دے سر دے تاج سیدہ فاطمہ دے ابا جہل جناب محمد رسول اللہ اونا دی جتی دے ایک ذرے دا بھی دنیا دے پیر مل کے مقابلہ کر سکتے؟ یہ نبی زندہ نے اپنے آپ نو سجدہ نہیں کروایا، مولوی تو کیوں کروانا ہے؟ او پیرو تسی کیوں کرواندے ہو؟ مردانو ہی نہیں بیبیاں سجدے پیاں نے، زندہ دے سامنے سجدے کر رہے۔ نبی پاک دے فرمایا او میرے پروانے اگر تیرا گزر میری قبر تو ہوئے تے کیا میری قبر تے سجدہ کرے گا؟ صحابیاں دا اللہ دے نبی نہیں کرانگا۔ فرمایا جی میں قبر تے نہیں کرنا، اے میں میرے سامنے بھی نہیں کرنا۔ حضرات پتہ لگیا قبر کسے اللہ دی ہوئے، قبر کسے ادنا دی ہوئے، قبر مولوی دی ہوئے، قبر پیر دی ہوئے، کسے دی قبر تے بھی سجدہ کرنا جائز ہے۔ جیڑا کرتا ہے او نبی دی سنت دی مخالفت کرتا ہے، غیر نو سجدہ کرنا حرام ہے، قبرات سجدہ حرام ہے، دربارات سجدہ حرام ہے، سجدہ کرنا ہے ایک رب کے کر، جو غیر نو سجدہ کرے گا حرام کر رہا ہے، قبرات سجدہ کرے گا حرام کر رہا ہے، قبرات سجدہ کرنا حرام ہے۔ اپنے دل اندر بات بٹھا لے، جیڑا کم نبی نجائز کہے او قبرستان جا کے کرنا، پاویں کسے پیر مولوی دا دربار ہوئے یا عام قبر ہوئے، اوتے جا کے انسان چک سکدا، سجدہ نہیں کر سکدا، اے نجائز ہے اور اے کم عام ہو رہا ہے۔ ملک پاکستان اندر دیکھ دے ہو قبرات سجدے عام ہو رہنے، قبرات پھلا دیاں چادرہ چاہیا جا رہی ہمیں، قبرات دے دوالے طواف ہو رہا ہے، بیت اللہ دا مرتبہ دے کے قبر دے دوالے طواف ہو رہا ہے۔ حضرات قبر سب تو اللہ میرے پیغمبر دی نبی دی قبر دے دوالے کسے صحابی طواف نہ کیتا، نبی تو بعد سب تو اللہ ابو بکر صدیق دی قبر صحابہ نے ابو بکر دی قبر دا طواف نہیں کیتا، عمر دی قبر دا طواف نہیں کیتا، عثمان دی قبر دے دوالے طواف نہیں کیتا، نبی پاک دے صحابہ نبی دی قبر دے دوالے طواف نہیں کیتا، قبر دے دوالے طواف
کرنا جائز ہوندا صحابہ کر دے نبی دی قبر دے دوالے جیڑا کم پیغمبر دے صحابہ نے نہیں کیتا رب ذوالجلال دی قسم ہے اہل حدیث کٹ سکتا ہے مر سکتا ہے وہابی بھی وہ کم نہیں کرے گا کیونکہ کم نبی دے صحابہ نے نہیں کیتا جیڑا صحابی نہ کرے وہابی کردا قبر تے میرے نبی نے مسجد بنان تو منع کیتا کسے وہابی دی قبر دے کو مسجد نظر نہیں آئے گی قبر وال منہ کر کے نماز پڑھن تو نبی پاک نے منع کیتا قبر نو دیکھ کے قبر دے وال منہ کر کے نبی پاک نے نماز تو منع کیتا قبر نو مسجد بنان تو منع کیتا اور میرے پیغمبر نے قبر تے بین تو منع فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا ایک پاسے بندہ قبر تے بیٹھتا ہے دوجے پاسے بندہ اگ دے انگیارے تے بیٹھ جاندا ہے اگ دے انگیارے تے بین والا قبر تے بین والے نالو اللہ ہے اتنا جرم ہے قبر تے بیٹھنا قبر تے اتے جتی لے کے نہیں چڑھنا چاہیے قبر دا بھی احترام ہے لیکن قبر دی پوجا نہیں کرنی نبی پاک علیہ السلام نے فرمایا قبرستان دے اندر نماز نہ پڑھے قبرستان دے اندر پیشاب پخانہ نہ کرے قبر دا احترام کرے قبر دے اوپر بھی کوئی جتی لے کے نہ چڑھے میرے مصطفیٰ نے منع فرمایا ہے حضرات جس کم تو پیغمبر منع کیتا اس کم تو انسان نو رک جانا چاہیے ہے قبرہ دی زیارت جائز ہے مرد بھی کر سکتا ہے عورت بھی قبر دی زیارت کر سکتی ہے بطور عبرت اپنے اندر آخرت دا خوف آخرت دے فکر واسطے اپنے واسطے موت دا فکر واسطے قبرستان جا سکتا ہے لیکن قبرستان جا کے رب دی ناراضگی والا کوئی کام نہیں کرتا اگر رب دی ناراضگی والے کام قبرستان جا کے کرے گا پھر ایسے مرد نو بھی قبرستان نہیں جانا چاہیے ایسی عورت نو بھی قبرستان دے اندر نہیں جانا چاہیے حضرات قبرستان میں جا کے کرن والے کم یہ نے کہ انسان پہلے تے اپنے تے عبرت حاصل کرے اونا قبرہ دے نشان وے کے کہ ایک ویلا آنا ہے میں بھی اس قبر میں جانا ہے آخرت نو یاد کرے رو کے آنسو گرا لے اونا نو جا کے سلام کہے دعائیہ کلمات کہے قبر تے جا کے دعا منگے ایک کم اللہ دے نبی نے فرمائے کیتے نے جنہ کلمہ تو اللہ دے نبی نے منع فرمایا اونا کلمہ تو رک جانا چاہیے اے مسئلہ کسے وہابی دا نہیں اے مسئلہ کسے دیوبندی دا نہیں اے مسئلہ کسے بریلوی بھائی دا نہیں اے مسئلہ ہے تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ نے ساڑھے واسطے نبی نو اس واسطے بھیجیا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ سونیو جو تو انو دیواں او لے لو جن دے تو منع کر دیا ان دے تو رک جاؤ اللہ سانو اے احکامات جو نبی دے کے گئے او اپنان دی توفیق عطا فرمائے جن دے تو نبی پاک روکے ہے اللہ سانو رکن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین